اجڑے حسین سامنے بستے حسین دے اجڑے حسین سامنے بستے حسین دے دیکھو ہے کتنی صابر ہستی حسین دے دیکھو ہے کتنی صابر ہستی حسین دے ایسا نشائے چڑے نانے دے دین دا ایسا نشائے چڑے نانے دے دین دا لتھی نہیں سر کٹا کے وی مستی حسین دے لتھی نہیں سر کٹا کے وی مستی حسین دے دیکھو ہے کتنی صابر ہستی حسین دے اور کوفے تو لے کے شام تک آیا نہیں فرش تے کوفے تو لے کے شام تک آیا نہیں فرش تے منظور نہیں سی رب نو بھی پستی حسین دے منظور نہیں سی رب نو بھی پستی حسین دے دیکھو ہے کتنی صابر ہستی حسین دے شعر کہتا ہے کہ جو مالک ہوتا ہے نا مکان کا اس کے دروازے پہ اس کے مالک کی تختی لگی ہوتی ہے اس کے نام کی کہ اس کا مکان ہے توجہ جس دا مکان ہے اس دا ہوندا بوئے تے نا جس دا مکان ہے اس دا نا اسلام دے بوئے تے ہے تختی حسین دے اسلام دے بوئے تے ہے تختی حسین دے دیکھو ہے کتنی صابر ہستی حسین دے تین دن دے تریائے بیٹھے ہویاں سب دیاں خشک زبان ود ود جانا دتیاں ان غازیاں شیر جوانا بیت یزید دے قبول نہ کیتے
تک آل نبی دیاں شانا آزم صبر حسین دا ڈیٹھا وچ کربل دے میدانا